پنجاب وچ صفائی دے نظام وچ پہلی واری وڈیاں تبدیلیاں۔ وزیر اعلیٰ مریم نواز شریف دی ہدایت اتے ستھرا پنجاب پروگرام دے تحت صفائی لئی ماحول دوست جدید الیکٹرک وہیکلز متعارف کروائیاں جان گیاں۔ روایتی جھاڑو دا دور ختم ہو جائے گا تے اوہدی جگہ مکینیکل سویپر استعمال ہون گے۔ پنجاب بھر وچ کمرشل ایریاز تے سڑکاں اتے کوڑا کرکٹ سٹن والے افراد دے خلاف سخت جرمانے لائے جان گے۔ 15 دن بعد قانون نافذ ہو جائے گا تے خلاف ورزی کرن والے قانونی گرفت وچ آ جان گے۔ صوبے وچ پہلی واری اتوار دے دن وی صفائی عملہ تعینات کرن دا فیصلہ کیتا گیا۔ وزیر اعلیٰ مریم نواز نے ہدایت دتی ہے کہ کوڑے نوں کارآمد بنان لئی ویسٹ ٹو ویلیو پراجیکٹ the مکمل پلان وسط جنوری تک پیش کیتا جائے۔ صفائی دے نویں نظام دے تحت پنجاب وچ کوڑے دان تے کنٹینرز لئی باقاعدہ ویسٹ انکلوژر بنائے جان گے تے گڈیاں دی نگرانی لئی وہیکل ٹریکنگ مینجمنٹ سسٹم تے لائیو کنٹینر مانیٹرنگ وی فعال کیتی جاوے گی۔ اجلاس وچ ستھرا پنجاب دے ہر پہلو تے تفصیلی بریفنگ دتی گئی تے مزید جدت لے کے آن اتے اتفاق کیتا گیا۔ صوبے دے وچ پہلی واری اتوار دے دن وی صفائی عملہ تعینات کرن دا فیصلہ جیہڑا ہے اوہ کیتا گیا ہے۔ کوڑے نوں کارآمد بنان لئی ویسٹ ٹو ویلیو پراجیکٹ the مکمل پلان جیہڑا ہے اوہ وسط جنوری تک فعال ہو جائے گا۔ پنجاب وچ صفائی دے نظام وچ پہلی واری وڈیاں تبدیلیاں آئیاں نیں۔ ستھرا پنجاب پروگرام دے تحت صفائی لئی ماحول دوست جدید الیکٹرک وہیکلز متعارف کروائے جان گے۔